علیکم ساریاں بھراواں نوں، ساریاں ویراں نوں۔ کی حال اے ویر جی؟ ٹھیک ٹھاک او؟ حال او، تسی وی ٹھیک او؟ اج جی اسی اپنیاں مرغیاں چھڈیاں نیں، مرغیاں دا وی لک بنایا بڑا زبردست۔ تہاڈے سامنے جانور سارے اسی چھڈ دتے نیں۔ تے ایہہ ویکھو، خوش وی بھج کے چلا گیا، سویٹی وی آ گئی کول۔ سویٹی، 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 سویٹی ادھر آؤ۔ سویٹی بڑی پیاری اے جی، سویٹی نال بڑا پیار کردی اے۔ سویٹی کول کول ای رہے۔ تے تہانوں ساڈی ویڈیو چنگی لگے تے چینل ساڈے نوں لائک تے سبسکرائب ضرور کریا کرو، بیل دبا دیا کرو، جیہڑی ساڈی نویں ویڈیو آوے اوہ تہاڈے تیکر پہنچ جاوے۔ تے تہاڈیاں پیار محبتاں نیں۔ ایہہ ویکھو، ساڈیاں مرغیاں نے ہن پانی شانی پینا ایتھوں ساریاں نے۔ تے اس توں بعد ایہہ پتہ نئیں کیہڑی مرغی۔ اوہ میں ایہناں نوں ویکھ لو، تہاڈے سامنے پٹھے پا تے نیں، مکئی پا تی اے تے ایہناں نوں میں چھڈ دتا اتے۔ ایہہ ہن کھان لگ پئے نیں پٹھے، ناشتہ نوشتہ کرن گے۔ اس توں بعد اوہ مرغیاں نوں چھڈدا میں، فیر مرغیاں دی واری اے۔ سارے یعنی کہ پنجے پیو پتر، پیو، ماں، بچے سارے آ کے لگ پئے نیں۔ تے ایہہ مگ وی ویکھ لو کھان ڈئے نیں۔ خوشی خوشی کھاندے نیں، دیکھیا جے نا۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ یار، میں ایہناں نوں ویکھ کے بڑا خوش ہنا واں۔ پٹھے کھاندے نیں، ایہناں نوں پانا واں، صبح صبح ناشتہ کردے نیں۔ ایہناں دی خوشی نال ای ساڈی خوشی اے، ٹھیک اے نا؟ ایہہ رجن گے، سانوں دعاواں دین گے، ایہناں دا پیٹ بھرے گا، سانوں دعاواں دین گے۔ اسی ایہناں نوں رجا کے میرا بڑا دل خوش ہوندا اے۔ تہانوں ساڈی ویڈیو چنگی لگے تے ساڈے چینل نوں لائک تے سبسکرائب ضرور کریا کرو، بیل دبا دیا کرو، تے پتہ لگے ساڈی اسی محنت کرنے آں، ساڈے بھرا سانوں پیار کردے نیں۔ جنے وی بچے، بھرا، ویر سانوں ویکھدے نیں، سب ساڈے چینل نوں ضرور سبسکرائب کرنا۔ ہاں بھئی، کھائی جا رہیا جے۔ ایہناں نوں ایہہ نئیں کڈھنا، ایہناں نوں وچ ای رہن دیو، مرغیاں شرغیاں نوں نا، ایہہ نئیں کڈھنا۔ اوئے نہ مار ٹھونگے۔ ایہنے ہن اگے تہانوں وکھایا سی نا، انڈا دین ڈئی سی۔ اوہ سچ مینوں یاد آ گیا، تہانوں میں انڈا وکھانا واں، ایہنے دے تا اے اک ہور۔ تے اک ایہہ پیا جے، ٹھیک اے، دے تا انڈا۔ لو جی، موتی تے آ گیا دھپے ہن۔ ایتھے ایہنوں دھپ تے بنھ دتا۔ ہن ارمان نال بہوے گا ایتھے۔ ہن دھون ڈئے نیں اندروں، سارا صفائی کرنے پئے آں۔ فیر وی چلو ہن ایہہ سک جائے گا، ایتھے بیٹھا رہے گا۔ دھپ ایہناں نوں بڑی ضروری اے ایس ٹائم جانوراں نوں۔ او چلو، چلو، مرغیاں نوں باہر کڈھ دئیے، مرغیاں نوں، مرغیاں، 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 مرغیاں۔ ایہناں نوں چھڈاں گا، ایہہ کھان گیاں وچاریاں سوہنیاں پیاریاں۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ کھا لو، کھا لو، کھا لو، کھا لو، کھا لو۔ ناشتہ کرن گیاں ہن ساڈیاں مرغیاں۔ اوئے ہوئے ہوئے، اوہ وی شروع ہو گئے۔ اوہ آہندے نیں ایہناں نوں باہر کیوں کڈھیا سی، کلیاں نے کھانا سی۔ ایہہ بڑے بھکھے نیں دوویں ای، جیہڑے نا مگ تے مگنی، ایہہ بڑے بھکھے نیں۔ ایہناں دا نا آپ کلیاں دا دل ہوندا کہ اسی کلے ای پھریے، کلے ای ایتھے جا کے چیزاں کھائیے۔ بہرحال، اسی ایہناں نوں ساریاں نوں اکٹھیاں نوں چھڈنے آں، سلوک نال رہن، اتفاق نال رہن، محبت نال رہن، ساری برکت ای سلوک اتفاق نال ہووے۔ تے ہن اسی اپنے جانوراں نوں چھڈ دتا ساریاں نوں۔ ایہہ اک رہ گئی اے ساڈی سکوٹو، اس کا نام ہے سکوٹو مرغی، چھوٹی جی چوچی ہے سکوٹو، اس کو ہم چھوڑتے ہیں۔ چل آ جا پتر، چل۔ ایہنوں وی چھڈ دتا ہن ساریاں۔ یہ ہمارا بہت پیارا مگ ہے۔ ہاں، کی گل اے؟ دیکھیا جے، ایہہ میرے نال بڑا رہندا جے، مینوں اوہنوں پتہ کدے نا، سانوں کچھ نئیں کہندا۔ ایہہ ہوندیاں نیں محبت دیاں گلاں، پیار دیاں، پیار محبت دیاں گلاں نیں ویر جی۔ میرے کول ای رہندے نیں۔ ایہہ ویکھو، کڈا پیارا۔ اوئے، ارمان نال بہہ، ایہنوں نہ کچھ کہہ۔ اے لو، جاؤ۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ سبحان اللہ۔ پیارے پیارے میرے کاکیو۔ اوئے، توں چپ کر کے بیٹھی ایں سویٹی؟ سویٹی بڑے ارمان نال بیٹھی اج۔ اوہناں دے اگے ای دیکھ لو، ایہدے سامنے ای۔ انج انج کرن ڈئے نیں تے اوہ سامنے بہہ کے تے ارمان نال انجوائے کرن ڈئی اے۔ ایتھے وی دھپ آ جاندی اے انشاءاللہ، تھوڑی دیر بعد ایتھے وی دھپ ہوئے گی، کھڈے دے کول وی آئے گی دھپ۔ باہروں اللہ پاک نے، سورج نے بڑی اپنی تپش کرنی اے، دھپ شپ لگی ہوئی اے۔ بس کرو، بس کرو۔ ویلکم ہو گیا جی ساریاں نوں، ساریاں نوں ویلکم ہو گیا۔ ویکھو جی، سانوں سارے ویلکم کردے پئے نیں۔ ہاں جی، کتھے چلے جے سارے جنے ہن؟ کندھاں تے چڑھن ڈئے جے۔ چڑھو، چڑھو بھائی، چڑھو۔ چلو، تسی وی چڑھو، چڑھ جاؤ۔ نہیں چڑھنا؟ ٹھیک اے۔ اوئے، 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 اوئے۔ سارے باہر چلے گئے نیں، ویکھو مرغیاں ساریاں باہر۔ جی اپنے موتی دا ناشتہ کران لگے آں۔ ہن موتی کرے گا ناشتہ۔ جلدی کر، جلدی، چھیتی چھیتی کریا کر، ڈھلیا جیہا۔ سانبھ لئی ہن۔ روٹیاں توڑ توڑ کے سٹدا پیا وچ۔ ایہہ جی ساڈا ہیگا اے عبداللہ حسین، عبداللہ حسین اے۔ عبداللہ حسین، ایدھر ویکھو، منہ دھو کے آئے جے؟ دھوتا اے منہ؟ اچھا، پانی تہانوں گرم لگا کہ ٹھنڈا؟ ٹھنڈا۔ ٹھنڈا پانی اے۔ اچھا، چلو فیر روٹیاں بھورو بہہ کے، جلدی کرو، جلدی کرو بیٹھ کے، ہری اپ۔ چلو پنڈ آلیو، تسی وی جلدی کرو۔ ایہہ موتی نوں پان لگے آں قیمہ۔ ڈوئی تے لیا۔ کسے دا کوئی چیز پان واسطے تے لے آ۔ چل پا ایہدے وچ، تھلوں گھما کے پائیں۔ سجے ہتھ نال پائی دا بیٹا، بسم پڑھ کے۔ چل ہن پا سو۔ انج بھر بھر کے پائی جا۔ انج بڑا کچھ نکلے گا، سبزیاں، مٹر، قیمہ، بیف ہیگا، بیف گوشت، بیف دا قیمہ اے، بیف ہیگا، بیف۔ پا دے، پا دے، چک کے رکھ، ڈوئی نہ نال لا تھلے، اوہدے نال نہ لا۔ ہائے وے، موتی آ گیا ای۔ موتی بھجا ای آیا ای۔ چل کھا لے، کھا لے، کچھ نہیں ہویا۔ ایہناں دی سپیڈ ای ویکھن والی سی۔ اوہ بندہ اندروں بھجا آیا، دستی کھل گیا۔ تے اوہ بھائی بچیاں والے، بچے ڈر گئے تے دوڑ لا تی بچیاں والے۔